الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو اس کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار، شہد نالوں زیادہ میٹھے اور گلاب دے پھل نالوں زیادہ خوشبودار پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم
رحمت اور بخشش دی دعا آل رسول اہل بیت صحاب رسول تابعین عظام تبع تابعین کرام ائمہ دین محدثین بزرگان دین سلف صالحین فقہاء دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال بڑے ہی قابل قدر بزرگ حضرت پنجابی صاحب حافظہ اللہ تعالی اور حضرت حاجی راشد صاحب حافظہ اللہ تعالی اور احباب جماعت انہوں دی دعوت باضابطہ اس بڑی ہی معروف مسجد عائشہ رضی اللہ تعالی عنہا دے اندر خطبہ جمعۃ المبارکہ پہلی دفعہ تواڈے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی ہے۔ تواڈی اتنی کثرت اور محبت دے کے میرا دل خوش تے بڑا ہویا ہے، لیکن چونکہ دل پہلے تو غمگین ہے تو باہر صورت میں ایک بد دعا کرنا دلوں ہو کے ہو سکتا ہے تواڈی آمین سن کے میرا غم کو جلکا ہو جائے۔ درد دل نال بس تسی آمین کہنی ہے میری بد دعا سن کے۔ اللہ پاک یہودی شہونی اسرائیلی فلسطینیاں تے جو ظلم کر رہا ہے، اللہ پاک انہاں یہودیاں دا بیڑا غرق کر دے۔ بڑے بڑے تہجد گزار بڑے پرانے اور میرے بڑے پسندیدہ چہرے بھی میرے سامنے نے، اور نوجوان پردے اندر میریاں بیٹیاں بھی نے۔ اپنے اللہ دے ہاں اپنا عذر پیش کر کے کم از کم آمین اندر شامل ہو جاؤ۔ کھبے سجے ویکھدے رہو گے تانوں کچھ نہیں لبنا۔ توجہ میروا رکھو۔ رسول اللہ السلام نے فرمایا جڑا بندہ کسی بندے نو یہ بھی کہے نا دھیان نہ جمعہ سن، انہیں بھی نبی پاک نے فرمایا باطل کام کیتا ہے۔ خطبہ بڑا حساس ہوندا ہے، توجہ ذرا میروا رہے۔ اللہ تبارک و تعالیٰ اسرائیلی صہیونی یہودی اے جڑا ظلم کر رہا ہے کمزور بچیاں تے بوڑھے بزرگاں تے خواتین تے جنہاں ہتھاں نال بمب چلاندے نے، اللہ انہاں دے ہاتھ شل کر دے، اللہ انہاں دا ستیہ ناس کر دے۔ اینو رسمی آمین نہیں سمجھنا، یہ تہاڈی جہادی آمین ہے۔ ساڈے کول اس ٹائم سوائے آمین دے رہ بھی کچھ نہیں گیا۔ یہ بھی ایک دعا کرو اللہ اے 56-57 جڑے ممالک نے نا مسلماناں دے، انہاں نوں بھی کوئی بھورا غیرت تے جرت دا عطا فرما دے۔ امریکہ تو لے کے یو کے تو لے کے یورپ تک، یورپ تو لے کے انڈیا تک سارے اسرائیلی صدر نوں گلے مل رہے ہیں، اور ساڈے مسلماناں نوں یہودیاں نے ایڈی گہری سازش دے ذریعے بن دیتا ہے۔ یہ سمجھتے ہیں ساڈی خیرات ہی جہاد ہے۔ اللہ دیو بندیو اٹھ کھڑے ہو جاؤ۔ باہر صورت بہت زیادہ ظلم و ستم جاری ہے۔ منیمم اس سوا مہینے دے اندر اکھاں میرے ال کریو تے کان کھولیو، انہوں روایتی خطبہ نہ سمجھیو۔ اس صفا مہینے دے اندر اس ظالم یہودی دا گندا کالا چہرہ جڑا قرآن بیان کردا ہے نا کھل کے تواڈے سامنے آ گیا۔ سوا مہینے اندر انہاں ظالماں نے منیمم علل اقل کم از کم 20,000 تو زیادہ فلسطینی مسلمانوں نو شہید کر دیتا ہے۔ فلسطینی مجاہدین دا نہیں مقابلہ کر دے، یہ یہودی بزدل پتہ کی کردا ہے؟ بزرگ کتے کھانا کھا رہے ہون گے، ضعیف عورتاں مدارس ہاسپٹل یہ زاد اندر نے، الہ العالمین بڑا ہی دل کردا، اکھاں ترس گئیاں نے۔ جڑے جنگی فرشتے تسی مقام بدر تے نازل فرمائے سن، اللہ غزے اندر بھی نازل فرما دے۔ اللہ تبارک و تعالی جنگی فرشتے فلسطینیاں دے حق چ اللہ نازل فرما دے۔ کوئی دل نہیں کردا خطبیاں نو تقریراں نو، مسلمان جویں ساڈے سامنے تڑپ رہا ہے تواڈے سامنے میں اللہ امت مسلمانوں غلبہ نصیب فرما۔ مینوں درجنوں ساتھیاں نے بلا مقابلہ میرا واٹس ایپ فریا ہے، دعا واسطے آکھیا ہے، سب لئی دعاواں کر دیو اللہ جیدی جو ضرورت ہے اپنی رحمت دے نال اللہ پوری فرما دے۔ اللہ جنہاں کو پتر نہیں نیک پتر عطا فرما دے، جنہاں دیاں بیٹیاں بھیناں جوان نے اللہ عزت والے رشتے مہیا فرما دے۔ ایک دعا تانوں پتہ ہے میں بہت زیادہ ماشاءاللہ تبارک اللہ کردا رہنا، اللہ سونیا ایکسیڈنٹ ہون لگیاں کوئی آفت مصیبت آن لگیاں دیر نہیں لگدی، تیرے درد منگتے ہیں اللہ سانو ساری زندگی کسے بندے دا محتاج نہ کری، اللہ سانو تیاں پتراں دا بھی محتاج نہ کری،
ہسدیاں وسدیاں اللہ اپنی جنت دی چودر نصیب فرمائی۔ حضرات عزیز وقار، اج دا خطبہ جمعۃ المبارکہ بڑے ہی یونیک اور بڑے ہی منفرد موضوع تے ہوئے گا۔ میں سمجھنا ہے اے حالات دا سب نالوں بڑا تقاضا ہے کہ اس سنجیدہ سٹیج تے تواڈے سامنے موضوع بیان کیتا جائے۔ ذرا تمیدی گزارشات تے غور فرمانا، پھر میں اصل گل والی انشاءاللہ ہونا تے تواڈی رونق محبت ویکھ کے میرا دل پتہ کی کردا ہے، ہور تواڈے لئی دعا کراں، ہور دعا کراں، ہور دعا کراں۔ میری دعا پتہ کی ہے، توجہ میرے وال، میرے تو پہلے نہیں بولنا، پہلے دعا کر لین دو۔ اللہ تانوں بیت اللہ دے جمعے نصیب فرمائے۔ جمعے دیاں دعاواں رد نہیں ہوندیاں جڑیاں خلوص دل نہ صدقاں و قلباں و اخلاصاں نکلن، اللہ پاک انہاں نوں رد نہیں کردا۔ اللہ سونے نبی دے سونے شہر دی سونی مسجد نبی دے جمعے نصیب فرما دے۔ اے میرے جوان بزرگ جتھوں جتھوں آئے نے، میں تے کو اور بھی دعا کرنی ہے، سینے ٹھنڈ پائیو، بھلیا نہ کرو جدوں مکے مدینے دا ذکر کر دیو وچوں مسجد اقصی کیوں کٹ دیندی ہو؟ اے بھی ماشاءاللہ ساڈی شان و شوکت والی مسجد ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اے دے بھی بڑے فضائل بیان فرمائے نے۔ اللہ یہودی نو ذلیل کر کے سانوں تے اسلام دا جھنڈا گڈ کے سانوں مسجد فلسطین اقصی جدا قرآن چ ذکر ہے، اللہ اتھوں دیاں نمازاں نصیب فرما، اتھوں دے خطبے نصیب فرما، اور آج دا خطبہ اللہ ساڑھے ساریاں واسطے ہدایت دا ذریعہ بنا۔ حضرات عزیز وقار، تمہیدی طور تے میں گزارش یہ کرنی ہے، ماشاءاللہ 40 سال 50 سال 60 سالہ زندگی، یہ بڑی زندگی ہے، بڑی لمبی زندگی ہے۔ میں نے ایک سوال دا جواب دینا میرے لوے کے یار جی 40 سالہ 50 سالہ 60 سالہ زندگی اندر اسی ایک رب بھی راضی نہ کر سکے، دسو اس زندگی دا کی کرنا ہے؟ کی کردا پھرنا ہے؟ چاتی مار جے تو 30 35 40 50 60 سال چ ایک رب نہیں راضی کر سکیا، بچیا تو کی کھٹیا ہے؟ اوہ پاکستان دی ذلت برداشت نہیں، قیامتستان قیامت والے دن اس رب دیان دی عدالت دی ذلت کون برداشت کرے گا؟ اے ساری تیری پرائیویسی کل قیامت والے دن کھل کے تیرے سامنے آ جانی ہے، تیرے اندر دے جذبات تے جو اندر کھاتے کردہ پھرنا ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ صرف سنن سنان نہ راضی نہیں ہوندا، مائنڈ نہ کرے ہو بیٹا میرے ال ویکھ، ہن مڑ کے نہیں ویکھنا، صرف سنن سنان نہ راغاں نہ اینا چیزاں نہ نہیں جی اللہ راضی ہوندا، وہ سنانا بھی باعث عذاب بن جاندا جے، وہ سننا بھی باعث عذاب بن جاندا جے جے سنے تے بندہ عمل نہ کرے۔ رب دی رضا ملدی جے عمل تو بعد، مائنڈ نہ کریو۔ میں کھبے سجے اپنے معاشرے اندر دیکھ رہے ہیں، اسی ماشاءاللہ علماء کرام بھی سننے ہیں، واعظین حضرات بھی سننے ہیں، لیکن 20-25 سال تو اسی اپنی ضداں دے بھی پکے ہیں۔ اسی ہر خطیب عالم نو سنے ہیں، لیکن جے 25 سال پہلے بھی سود سی اج بھی سود ہے، جے 25 سال پہلے بھی قطع رحمی سی اج بھی قطع رحمی ہے، غصہ نہ کرے ہو۔ جے 25 سال پہلے عیاشی فحاشی نجائز حرام تعلقات سن، اج بھی اس گند چ ڈبے ہے۔ اور بیٹا سننا سنانا کوئی کمال نہیں، غصہ نہ کریں، پاویں کعبۃ اللہ تو سدیس نو لیا کے سن لے، جے عمل نہیں کرنا تے سب کوئی تیرے لیے وبال جان ہی۔ میں دعا کرنا اللہ دے حضور آمین کہنا، اللہ تبارک و تعالی سانو اپنی رحمت دے نال عمل کرن دی تے اپنے آپ نو اللہ بدلن دی توفیق عطا فرما۔ حضرات عزیز وقار، اس بات اندر کوئی شک و شبہ نہیں کہ والدین دا بڑا مقام ہے، والدین دا بڑا شان ہے۔ اگر بیٹا تو میرے کو پوچھے نا، امی اور ابو والدین، اگر والدین دی کوئی بات رب رسول دے خلاف نہ ہوئے، میرے ال ویکھنا ہے، پھر اوتھے ہتھیار سٹ دیا کر، سمجھ آئے تاویں ہتھیار سٹ دے، نہ سمجھ آئے تاویں ہتھیار سٹ دے۔
ایویں بڑ نہ کریا کر، سینے چ تنگی نہ رکھیا کر، بلکہ اسماعیلی بن کے کیا کر، ستجدنی انشاءاللہ من الصابرین۔ ابا جی تہاڈا امر آ گیا ہے، مینوں نافرمانا تے نمک حراماں چوں نہیں، مینوں تسی فرما برداراں وچوں ہی پاؤ گے۔ بس رب رسول دے خلاف نہ ماں باپ دی گل ہوے، قطع رحمی دی گل نہ ہوے، کوئی خرابی نہ ہوے ماں باپ دی طرفوں، بس اوتھے ہتھیار سٹ دے۔ لیکن یار جو میں حالات دیکھ رہا نا، توجہ بھائی، چونکہ تواڈے جو بزرگ بھی زیادہ بیٹھے نے اور شادی شدہ صاحب اولاد حضرات بھی زیادہ بیٹھے نے، میں کچھ والدین دی خدمت چ گزارش کرنی چاہنا کہ موجودہ حالات اندر سوشل میڈیا، یوٹیوب، فیس بک اور نیٹ گوگل ان ترقی والیاں چیزاں نے تواڈے بچیاں تے جنہیں شدید حملے کر دیتے نے نا، والدین دی ذمہ داری بہت زیادہ بڑھ گئی ہے۔ بھئی حقوق والدین تو بیان کر دے ہو، حقوق والدین تے سن دے ہو، تے حقوق اولاد بھی نے، کچھ والدین دیاں بھی ذمہ داریاں نے۔ ان حالات اندر والدین نو بہت چکنے ہون دی ضرورت ہے۔ اگر ان حالات اندر والدین اپنے بیٹیاں دے معاملے اندر، بیٹیاں دے معاملے اندر بیدار نہیں ہوندے، چکنے نہیں ہوندے اور اپنی ذمہ داری پہلے نالوں بہتر طریقے نال ادا نہیں کردے، مینوں اے معاشرہ بگڑدا نظر آندا ہے، بربادی وال نظر آندا ہے۔ تو میرے پیارے بھائیو، والدین دی ذمہ داری اور والدین دے حقوق دی بڑی لمبی فہرست ہے، کیونکہ والدین دی حیثیت بالکل اس طرح ہی ہے جویں کسے باغ دا مالی ہے۔ ذرا مل کے بولو، جویں کسے باغ دا سبق دی طرح بیٹھو، جویں دارالقرآن چ بیٹھے ہو تے سلفیہ چ بیٹھے ہو۔ توجہ میرے وال، بھئی تیرے گھر 2 سال دی بچی ہے، سال دی بچی ہے، تیرے گھر چ جوان بچے نے، پاویں تیرے بچے بڈھے ہو گئے، تو انہاں دا مالی ہے، تو انہاں دا رکھ ہے، تو انہاں دا پل پل دا نگران ہے۔ کل قیامت والے دن تیرے کولوں سوال ہوئے گا، کلکم راعن وکلکم مسعول عن رعیتہ۔ عرب دے لوگ جدوں کسی اپنے چرواہے نو جانور دے کے آجی صاحب کھل دے سن تے شام نو پوری رپورٹ لیندے سن، انہاں نو چارہ بر وقت دیتا ہی، جانور پورے نے، پوری رپورٹ کر دے سن۔ ایتھے لفظ راعی بولے ہے، فرمایا تانوں تہاڈی اولاد دے بارے بھی پوری پوچھ ہوئے گی۔ حضرت عبداللہ بن عمر دا ایک قول میں موطا شریف اندر پڑھیا ہے۔ حضرت عبداللہ بن عمر فرماندے ہوندے سن، کل قیامت والے دن سوال کیتا جانا ہے، کن کھولی، ماذا ادبتہ ماذا علمتہ، تیاں دتیاں سن کی سکھا کے آئے ہیں، پتر دیتے نے کی سکھا کے آئے ہیں، کنہ کو انہوں نے ادب دیتا ہی، کنہ کو انہوں نے نماز دا علم دیتا ہی، اذکار دا علم دیتا ہی، آپ بھی نیرے چ رہے ہیں تو انہوں نے بھی نیرے چ رکھے ہی۔ میں نے ابن حزم رحمت اللہ علیہ دا جملہ یاد آ گیا، فرماندے نے اللہ اکبر، الصبی امانت عند والدی۔ امام ابن حزم رحمہ اللہ فرماندے نے کہ بچے ماں باپ دے کول امانت نے، اس اللہ دی امانت دے اندر خیانت نہ کرے ہو۔ ایک حضرت صاحب نے اللہ پاک نے اولاد دیتی، انہوں نے پہلے نالوں نفل زیادہ کر دیتے، بیٹی دیتی پہلے نالوں نفل زیادہ کر دیتے۔ پوچھا جی اتنا نٹھ کے تے نفل نہیں سو پڑھ دے، انی نٹھ کے تے عبادت نہیں سو کر دے، یک لخت تواڈے چ چینج آ گیا ہے، وجہ کی ہے؟ فرمان لگے اللہ نے انہوں نے ایک دھی دا باپ کر دیتا ہے، ایک پتر دا باپ کر دیتا ہے، تے میریاں کیتیاں ہی میرے اگے تے میری اولاد دے اگے آنیاں نے، میں جنہ زیادہ تقوی اختیار کراں گا اللہ میری اولاد نو اونا نور عطا کرے گا۔ میں ہاتھ جوڑ دینا اللہ دا واسطہ، ابو جی بولن لگیا سوچیا کرو، ماں جی بولن لگیا سوچیا کرو، غصہ نہ کرو، کئی گلاں میریاں بڑیاں تلخ ہو جاندیاں نے، میرے نال ناراض نہ ہویا کرو، واللہ العظیم میں تہاڈے نال بڑی محبت کرنا ہے، اور جانوراں دی طرح بچے پالنے تے کوئی کمال نہیں۔ ماں دا کام صرف چوری دینا تے نہیں، ماں دا کام صرف روٹی پکا کے کچن اندر ضرورتاں تے پوریاں کرنا نہیں، سب تو پہلی معلمہ ماں ہے، مبلغہ ماں ہے، تے سب تو پہلا ہیڈ ماسٹر باپ ہے۔
میں دعا کرنا اللہ پاک سانو ذمہ داریاں سمجھن دی توفیق عطا فرما۔ لو جی ذمہ داریاں دی فہرست بہت لمبی ہے، باندھ بہت لمبی ہو جائے گی، لیکن جڑے ساتھی باہر بیٹھے ہو نا وہ بھی میرے ویکھو، چند ساتھیاں میں دیکھ رہا ہوں نا ماشاءاللہ ہاتھ بن کے تے سر انہاں تھلے سٹے نے۔ پتر میرے ویکھو، باہر بیٹھن دا مطلب یہ نہیں کہ تہاڈا دھیان میرے نہ ہوے، بالکل تہاڈے چوں جڑے بندے 8 سال جا کے دارالقرآن نہیں نہ پڑھے، 7 سال جا کے جامعہ سلفیہ نہیں نہ پڑھے، اس طالب علم دیا انہاں گلاں تے غور کریو، انشاءاللہ انہاں چ ساری زندگی دا نور تے سرور ہے۔ لو جی میں ماں باپ دیاں زیادہ نہیں، صرف 5 کنیاں ادھے بول دے 5 ذمہ داریاں میں بیان کر لگا، تے انہاں ذمہ داریاں دا خیال کریو، پھر ہوئے گا پتہ کی، پھر تہاڈا بھی نام روشن ہوئے گا، تیاں پتراں دا بھی نام روشن ہوئے گا۔ واحقۃ مستبشرہ، ہنس دیاں مسکران دیاں اللہ تانوں اپنی اولاد سمیت جنت الفردوس دا مہمان بنا دین گے۔ تے جے انہاں 5 چیزاں دا خیال نہ کیتا، بابا جی میری گل سنو، مینوں پتہ ہے تسی لکھ نہیں سکدے، پر یوٹیوب تے سن کے نا اجدا میرا بیان دھی کولو جا کے 5 گلاں لکھوا دینیاں نے، اے پیپر ہے، سوالیہ پیپر ہی تیری زندگی دا۔ کسے سوال چو فیل ہو کے اللہ دی بارگاہ چ نہ جائیں، ہر سوال اندر 100/100۔ اے خطبہ جمعہ کوئی ریفریشمنٹ نہیں، بھائی جان ورکشاپ ہے، جدوں کوئی گڈی ورکشاپ اندر جاوے تے کم از کم 15 دن 20 دن گڈی دے سونے لنگ جاندے نے۔ اللہ دیا بندیا جڑا خطبہ سن کے تیرا دل نرم نہیں ہویا، جڑا خطبہ سن کے تیرے دل دی سختی نہیں ٹوٹی، تو حرام تو توبہ نہیں کیتی، فحاشی تو توبہ نہیں کیتی، مجھے ڈر لگدا ہے کتے میرے تیرے لئی سارا کچھ وبالے جان نہ ہوئے۔ پھر سن لو، پھر سن لو، پھر سن لو، کی کھٹیا جو زندگی اندر جے 40-50 سال اندر ایک رب بھی نہیں جے راضی کر سکے۔ اور پاکستان دی ذلت برداشت نہیں، حاجی صاحب اس رب دیان دی بارگاہ دی ذلت کون برداشت کرے گا؟ تو میں انشاءاللہ اللہ دی رحمت دے نال تہاڈی توجہ رہی تے کنیاں گلاں بیان کرنیاں نے والدین دی ذمہ داری دے حوالے دے نال 5 گلاں۔ دیکھو تسی کتھے کھڑے ہو۔ سب نالو پہلی بات فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ ترجمہ ہی سمجھ آ جاوے تے باپ نو اپنی ذمہ داری دا پتہ چل جائے، ماں نو اپنی ذمہ داری دا پتہ چل جائے، تو ترجمہ نہیں پڑھدا تینوں تاں ذمہ داری دا پتہ نہیں چلیا، یہ پڑھنا تے ترجمے تے عمل نہیں کردا تاں تینوں ذمہ داری دا پتہ نہیں چلیا۔ سنو میں دیشی انداز اندر ترجمہ کراں تے میرا دل کردا ہے میں اثر تک قرآن دی آیت ہی پڑھدا رواں۔ فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم اہلیکم نارا وقودھا الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ اور جمعے پڑھنے والوں، داڑیاں رکھن والوں، حج کرنے والوں، عمرے کرنے والوں، اور کہن والیو میں نبی پاک دی سنت نو منن والا تے نبی پاک دی توحید نو منن والا۔ اللہ پاک نے مسجد عائشہ اندر آنے والوں تھانوں مخاطب کیتا ہے اور فرمایا قوا انفسکم واہلیکم نارا، اپنے آپ نو بھی جہنم دے کولوں بچا لو تے اپنے بچیاں تے بچیاں نو بھی جہنم دے کولوں بچا لو۔ اے نہیں آکھیا اپنے بچیاں نو سمجھا لو، اے آکھیا اپنے بچیاں نو۔ ایتھے آجی صاحب اگ لگی ہوئے نا تے میں اپنے بیٹے نو کہا نا عبداللہ بیٹا اس اگ دے بڑے نقصان نے، بیٹا اس پاسے نہیں جانا، اوے سمجھانا کافی نہیں، بچانا ضروری ہے۔ اگے کود کے اگے ود کے ٹھیک ہے متھے وٹ پاند ہے، ٹھیک ہے انہوں سمجھ عقل نہیں، انہوں پھر بھی بچا۔
تو مالی ہے، تو نخران ہے، تو اپنے رب نو جا کے دا جواب دینا ہے۔ کئی والدین نو میں ویکھیا او آندے نے جی اسی بڑا سمجھایا ہے، بابا جی سمجھانا نہیں، کود کے بچانا ہے، آخر حد تک اپنے دل چ خیر خائی رکھنی ہے۔ فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ بیٹا گردن نہیں پھلانگتے، اینا بچیاں نو روکنا میری ذمہ داری ہے، ورنہ اینا دا چاکا کھولن والا میں ہاں، اینا دا چاکا کھولن والے تسی جے۔ خبردار کوئی بندہ دوران جمعہ اس طرح گردنہ پھلانگ کے اگے آئے کسے بھی خطبے دی اندر، رسول پاک علیہ السلام نے سختی دے نال منع کیتا ہے۔ پورے پاکستان اندر پوری دنیا تے یوٹیوب تے جتھے میرا پیغام جائے، بیٹا خطبہ شروع ہو جائے اسی جگہ تے بیٹھ جاؤ، دعا کرو اللہ پاک سانو نبی پاک دی سنت دی غیرت محبت بھی نصیب فرمائے۔ میں قرآن بار بار پڑھنا تاکہ رحم ہو جائے۔ یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ سب نالوں پہلی ماں باپ دی ذمہ داری ہے۔ بس بڑے اختصار نال ہن گلاں میں مکمل کرن لگا، صرف میں اصل الاصول بیان کر لگا، بنیادی اصول بیان کر لگا۔ سب نالوں پہلی گل ہے ماں دی ذمہ داری ہے، باپ دی ذمہ داری ہے۔ ماں دے حقوق اندر شامل ہے، باپ دے حقوق اندر شامل ہے، حقوق اولاد اندر شامل ہے کہ اپنی اولاد نو اس گل دا احساس دے کے جایا کر۔ کن کھولی، جے جملہ پسند آیا تے سبحان اللہ والا بھی بھاویں چاہ پورا کر لی، پہلے جملہ سن لے۔ اپنی اولاد نو، اپنی بیٹی نو تے اپنے بیٹے نو سب تو پہلے احساس دے کے جائی میرا پتر تو عام پتر نہیں، تو اسلام دا پتر ہے، اور بیٹا تو اسلام دا بیٹا ہے، اور بیٹا تو نبیاں دا وارث ہے، تو رسولاں دا وارث ہے، تو صحابہ دا وارث ہے، تو نیکاں پاکاں ناتھیاں توتیاں لوگاں دا وارث ہے۔ والدین دی پہلی ذمہ داری ہے اپنی بیٹی تے اپنے بیٹے دے اندر احساس پیدا کر کے جان کہ اللہ پاک نے مینوں اسلام دے کے تے کائنات تو سب نالوں زیادہ قیمتی بنا دیتا ہے، کائنات دا سب نالوں زیادہ مہنگا بنا دیتا ہے، کائنات دا سب نالوں زیادہ عظیم تے نفیس بنا دیتا ہے۔ رب ذوالجلال دی قسم جنہ ماپیاں نے اپنے بچیاں دے اندر اس گل دا احساس پیدا نہیں کیتا کہ تسی اسلام دے بیٹے ہو، اور نہ ماپیاں نے اپنیاں اولاداں دا مستقبل داں تے لگا دیتا ہے۔ رب دا واسطہ دے کے کہنا اپنے بچیاں دے دل اندر احساس پیدا کر دے کہ بیٹا تو اسلام دا بیٹا ہے، تو صحابہ دا بیٹا ہے، تو سلف صالحین دا بیٹا ہے، بیٹا تیرا رتبہ بڑا بلند ہے، تیرا شان بڑا بلند ہے۔ میں ویکھیا کئی بچے اللہ جاندا انہوں نے اے بھی احساس کوئی نہیں کہ اسی انسان ہاں، ساری زندگی جانوراں دی طرح لڑ لڑ کے اپنی زندگی برباد کر دیندے نے۔ والدین نے پہلے دن تو اس نعمت دا احساس ہی نہیں دلوایا کہ بیٹا ایمان کتنی بڑی نعمت ہے، اسلام کتنی بڑی نعمت ہے، قرآن کتنی بڑی نعمت ہے، اور نبی سلطان کتنی بڑی نعمت ہے۔ جانوراں دی طرح اولاد لڑ لڑ کے اپنی زندگی برباد کر رہی ہے۔ بھائی پرانا نہیں بولدا تے بہن پرانا نہیں بول دی، جے 4 بھرا نے، 5 بھرا نے، 6 بھرا نے، 3 بھرا نے، آپس دی اندر غصہ نہ کرے۔ اور لفظ میں دیسی بولن لگا، بالکل ایک کتے دا ویر انہاں نے آپس اندر لڑ لڑ کے ماں باپ دا جینا حرام کر دیتا ہے۔ بیٹا تو عام انسان نہیں، تو اسلام دا پاسبان ہے، تو حق دا ترجمان ہے، تو نبی سلطان دا غلام ہے۔
جانوراں دی طرح لڑنا، درندیاں دی طرح لڑنا. اور یقین کرو پتہ ہی نہیں حاجی صاحب لگدا کہ یہ مسلمانوں دی اولاد ہے. گسا نہ کریو، یا انہاں یہودیاں سائیاں دی اولاد ہے. فحاشی ویکھن لگا بیٹا، حرام نو منہ مارن لگا بیٹا، انہوں احساس دلا بیٹے تو مسلمان ہے، اسلام دا بیٹا ہے. تو اسلام کیڑا ہے؟ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. تیری چال تو پتہ لگے تو اسلام دا بیٹا ہے. ہن جواب تسی دیو. تیری ویکھنی تو پتہ لگے تو آج جو کچھ ویندا پھرنا ہے اسلام دے بیٹیاں نے اے کچھ ہی ویکھیا ہے. جو کچھ بولدا پھرنا ہے اسلام دے بیٹے اس طرح ہی بولدے رہنے. جڑے یورپ اندر میرے نوجوان بیٹھے ہو، میرے بیٹے ہو، جتی دی نوک تے ایسا یورپ، جس یورپ نے تواڈے کولوں اسلام دی شناخت کھو لئی ہے. جوتے دی نوک تے ایسا امریکہ، جوتے دی نوک تے ایسا یو کے، کہ جتھے جا کے انہاں گوریاں دے کتے دھوندے پھر دے ہو تے اپنے اسلام نو چھپاندے پھر دے ہو. سب تو بڑا خزانہ دین اسلام، سب تو بڑی نعمت دین اسلام، رسول پاک دی سنت، نبی پاک دی حدیث. اور میں سمجھنا اس دور اندر سب نالوں زیادہ ضرورت ہے اپنے بچیاں اور بچیاں شعور پیدا کرو. تسی اسلام دے بیٹے ہو. کدی اپنیاں تھیاں نو، تیریاں 4 تھیاں نے، 5 تھیاں نے، 6 تھیاں نے، 4 پتر نے، کدی بھی اپنے بچیاں نو لے کے گھر بیٹھا ہوئے تے صحابیات دے واقعات سنائے ہون یا صحابہ دے واقعات سنائے ہون؟ گپاں تے مارنا ہے، جگتاں تے مارنا ہے، چگلیاں تے کرنا ہے، لغویات تے کرنا ہے. کدی سیاستداناں نو پینا ہے، کدی مولویاں نو پینا ہے، کدی رشتہ داراں نو پینا ہے. کدی انہاں دے دلاں دے اندر شوق پیدا کیتا ہے بیٹا جنہاں دا تو بیٹا ہے نا آہی انہاں دا کردار. اے نہیں او کردار دے خاصی، میداناں دے خاصی تے مجاہد. لو جی دعا میں کرنا، ناراض نہ ہوئے جے کو مزاج دے خلاف بھی گلاں نے نا قبول کریو دل دی خوشی دے نال. اللہ اے بچے تے بچیاں ساڈے کول امانت نے. اللہ پاک انہاں دے دلاں اندر سانو اس گل دا شعور پیدا کرن دی توفیق دے دے کہ تسی اسلام دے بیٹے ہو. اللہ اس شعور زندہ کرن دی توفیق عطا فرما. جتھے بھی جانا ہے بیٹا اپنی شناخت ختم نہیں کرنی. ٹھکرا دے ایسا بزنس، ٹھکرا دے ایسی جاب جتھے تکیہ کر کے بیٹھے ہیں، حق چھپا کے بیٹھے ہیں، اسلام چھپا کے بیٹھے ہیں، سنت چھپا کے بیٹھے ہیں. زندگی خیرت والی، زندگی جرت والی. ہن میں دوسری گل کرنا، ذرا توجہ فرمانا. قرآن سنیا جے، فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. کی فائدہ تیرے باپ ہونے دا جے باؤ جی اپنے پتر نو کفر دے اسلام دا فرق ہی نہیں دس سکیا، بدعت تے سنت دا فرق ہی نہیں دس سکیا، توحید تے شرک دا فرق ہی نہیں سمجھا سکیا. انہوں چاہی کوئی نہیں میں صاحب توحید ہاں. اسلام دے تسی بیٹے ہو، نبیاں دے تسی وارث ہو، صحابہ دی تسی آل اولاد تے انہاں دے منن والے جے. اللہ پاک احساس زندہ کرن دی توفیق عطا فرما. حضرات عزیز وقار ماں باپ دی دوسری ذمہ داری سن لو، بڑا تانوں لطف آئے گا میریاں گلاں سن کے. ماں جی میری گل دا غصہ نہیں کرنا، ابو جی میری گل دا غصہ نہیں کرنا. میں بھی تواڈے بچیاں ورگا ایک بچہ تے میں بھی اپنے دل اندر درد دل چکی پھرنا. اللہ دی قسم ہے جے تانوں میں تہاڈی مرضی دے صرف شعر سنا کے ویلاں اپنے دے پوا کے ٹر جاواں تے میرے نالوں وڈا مجرم کوئی نہیں. مینوں بھی ویلاں لینیاں آؤندیاں جے تے مینوں بھی من پسند شعر و شاعری کرنی آؤندی جے، پر انہاں گلاں
تے ذرا دل دی خوشی دے نال غور کریو. والدین دی دوسری ذمہ داری کیڑی ہے؟ والدین دی دوسری ذمہ داری ہے وے کہ والدین اولاد دے معاملے اندر اپنی سوچ نو بلند رکھیا کرن. سوچ بڑی بلند رکھنی ہے. جملہ پسند آئے نا تے محبت نہ پھر آمین کہہ لیا جے. پہلے جملہ سنو. سوچ پتہ کنی بلند رکھنی ہے؟ اللہ میرے پتر نو کعبے دا امام بنا دے. تھلے نہیں کھلونا شیخ صاحب میرا پتر حافظ بن جاوے مولوی بن جاوے. نا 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 سوچ رکھنی ہے اللہ میرا پتر دین دا امام بن جاوے. اللہ میری بیٹی تیرے دین دی پہرے دار بن جاوے. میں نو بڑا تیرے دکھ ہے تو بیٹیاں تھی اس طرح محنت نہیں کیتی جے میں تینوں محنت کرنی چاہی دی ہے. ورنہ میں طالب علم دا تجربہ ہے بیٹیاں نالوں زیادہ رزلٹ اللہ دی قسمیں بیٹیاں دیندیاں نے. جے تیری بیٹی حافظ حدیث نہیں نا تیرا بیٹی حافظ حدیث نہیں تیری بیٹی حافظ قرآن نہیں تیری بیٹی مجودہ نہیں تیری بیٹی قاریہ نہیں جے تیری بیٹی سیرت دی ماہر نہیں غصہ نہ کری تیریاں غفلتاں دا نتیجہ ہے. تو صرف یہی سمجھ کے بیٹھا ہے کہ میں 10 لاکھ دا جہیز دے داں گا 2.5 لاکھ دا فرنیچر دے داں گا تے میری بلے بلے ہو جائے گی. اے کوئی بلے بلے نہیں. اے تے جانوراں والی تے کافراں والی سوچ ہے. اللہ پاک نے تینوں 4 بیٹیاں عطا فرمائیاں نے. الگ الگ تیرے گھر اندر 4 قاری آنے چاہیے نے جڑے انہاں نوں قرات پڑھان تجوید پڑھان. الگ الگ 4 استاد آنے چاہیے نے. تو ایک استاد دا بھی اہتمام نہیں کیتا. تیری بیٹی دی عمر جب 12 سال ہو گئی ہے انہوں سورہ رحمان دا ترجمہ کیوں نہیں آیا؟ مائی کوشچن میرا سوال ہی سوچی. یہ دے غفلت ماں دی ہے یہ دے اندر غفلت باپ دی ہے. تیرا بیٹا جو 10 سال دا ہو گیا تیری بیٹی جو 15 سال دی ہو گئی ہے انہیں کیوں نہیں تجوید پڑھی کیوں نہیں ترجمہ پڑھیا؟ اپنے بچیاں دے بارے گل سنو. اے ضروری نہیں کہ موچی دا پت موچی تے نائی دا پت. نائی ہونا کوئی عیب نہیں موچی ہونا عیب نہیں. تانوں پتہ ہے میں سچیاں گلاں کرنا میرے نزدیک کوئی پیشہ عیب نہیں. حاجی صاحب سچی گل کر لگا مسجد اندر انج بھی ہو سکتا ہے کہ موچی دا تقوی بخاری پڑھان والے شیخ الحدیث نالوں بھی بہتا ہوئے تے جنت او درجہ شیخ الحدیث نہ پا سکے جڑا جتیاں گنڈن والا پا لوے. لیکن ضروری نہیں کہ صرف وہی پروفیشنل دے کے جانا ہے. انہوں کہنا ہے بیٹا اچھا عالم بن اچھا امام بن اچھا رزق حلال کمان والا بزنس مین بن. پھر بیٹا یتیم خانے بنانے نے مدارس بنانے نے اچھی سوچ دے کے جا. حاجی صاحب میں کئیاں دے بچیاں نو ویکھیا ہے جوڑی جاندے نے حالاں کم از کم نا او دے پتر جڑے نے نا جامعہ سلفیہ دے کم از کم 10 استاداں دی تنخواہ دے سکدے نے. میں ایسے بزنس مین ویکھے نے شعور ہی کوئی نہیں سوچ ہی کوئی نہیں. اور لوگوں جوڑ کے کچھ نہیں جے لبنا. مدارس کھڑے کرو یتیم خانے کھڑے کرو اعلیٰ سوچ اپنے بچیاں پیدا کر. نتیجہ پتا کی ہوئے گا؟ جے توجہ رہی تو میں تاریخ دا ایک چھوٹا جہا واقعہ سنانا ہے. فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون. جڑے ماں باپ اپنے بچیاں نو تقوی دے کے گئے ہن کان کھولی شاید تو زندگی جو پہلی باری ہے گل سنے. جڑے بچے اپنے ماں باپ بچیاں نو تقوی دے کے گئے طہارت دے کے گئے توکل دے کے گئے خدمت خلق دے کے گئے جنہاں نے آکھیا پترو تنہائی چ رب اگے رونا سکھ لو اور اپنے پتراں نو معاشی غلام نہ بنایا کر. ہر ویلے کھاؤ گے کتھوں کماؤ گے کتھوں دے کھاؤ گے کتھوں. اے بھی زندگی ہے. اور مل کے بولو روزی روٹی دا مالک کون ہے؟ مت سمجھ تینوں تیریاں چلاکیاں دی وجہ تو رزق ملدا ہے. اور رازق کون ہے؟ نک پونجنا
قسم ਭਾਜੀ ਦੌਲਤ ਨਹੀਂ ਗਿਣੀ ਜਾਂਦੀ ਤੇਰੇ ਨਸੀਬ ਅੰਦਰ ਰੱਬ ਨੇ ਲਿਖ ਦਿੱਤਾ ਆਪਣੀਆਂ ਔਲਾਦਾਂ ਨੂੰ ਮੁਆਸ਼ੀ ਗੁਲਾਮ ਨਾ ਬਣਾਓ ਮੁਆਸ਼ ਦਾ ਜ਼ਿੰਮਾ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਉਠਾਇਆ ایک دفعہ مقاتل بن سلیمان رحمت اللہ علیہ اے غالباً تابعی نے تے مفسر بھی نے اے ابو جعفر منصور وقت دا خلیفہ ہے او دے کول گئے تے جدوں حضرت ابن سلیمان ابو جعفر منصور دے کول گئے تے او خلیفہ وقت کہن لگا حضرت شیخ صاحب نو وے کہ شیخ صاحب عظنی مینوں کوئی نصیحت کر دیو مینوں کو خیر دی گل کر دیو تے حضرت اللہ والے انسان سن کہن لگے اعذو کا مار ای تو او بما سمیتو تینوں میں گل اس گل دی نصیحت کراں جیڑی میں سنی ہے کہ جیڑی میں اکھیں ویکھی ہے سنی گل دی نصیحت کراں یا اکھیں ویکھی گل دی نصیحت کراں تے ظاہرہ جیڑی گل ویکھی ہوئے ویکھی گل سنی گل دا مقابلہ کر سکتی جیڑی بندے نے اکھی ویکھی ہے او دا یقین زیادہ ہے او زیادہ تجربے اندر آ گئی انہاں آکھیا حضرت صاحب جیڑی تسی ویکھی ہے نا بیمار آئی تا جیڑی اکھی ویکھی جے او گل مینوں دسیا جے وصیت کرے آ جے تے حضرت ابن سلیمان رحمت اللہ علیہ فرمان لگے اے ابو جعفر منصور جدوں عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فوت ہوئے غالباً بیٹے تے انہاں دے 14-15 سن پر وفات ویلے انہاں دے 11 بیٹے سن تے حضرت نے جیڑا ورثہ چھڈیا ہے تقریباً انہوں نے 18 دینار چھڑے نے 5 دینار جڑے نے انہوں نے کفن دفن تے لگ گئے نے 4 دینار جڑے نے وہ قبر دی تیاری وغیرہ تے لگ گئے نے پچھے 9 دینار بچے نے تے 11 بچیاں دے اندر 9 دینار تقسیم کیتے گئے نے تے 1 دینار بھی پورا نہیں ملیا پھر انہوں نے آکھیا کہ میں ابو جعفر منصور حشام بن عبد الملک نو ویکھیا ہے او جدوں فوت ہویا بیٹے او دے بھی 13-14 سن تے جدوں مریا او دے بھی 11 پتر سن تے ایک پتر نو 10 لکھ دینار ملے ہے ایک پتر نو 10 لکھ دینار ملے ہے پر ہویا کی ہے میں عمر بن عبدالعزیز دے بچیاں نو ویکھیا ہے جنہاں نو پونا دینار ملے سی میں کی ویکھیا ہے ہشام بن عبد الملک دے بچے ایک ڈنگ دی روٹی واسطے مانگ دے پھر دے سن تے عمر بن عبدالعزیز دے بچے جدو جہادی قافلے جاندے سن 100 گھوڑے اللہ دے رستے اندر خرچ کر دیندے سن وجہ کی یہ ہشام بن عبد المالک نے حلال و حرام اندر کوئی یہ نہیں تمیز نہیں کیتی اور نوجوانوں اللہ دا واسطہ جے بیمہ پلیسی تو بچ جاؤ انشورت تو بچ جاؤ رشوت تو بچ جاؤ سود تے مال لین تو باز آ جاؤ سودی معاملات تو بچ جاؤ ہشام بن عبد الملک دے بچیاں نے حلال و حرام اندر جے میں تمیز کرنی چاہی دی سی نہیں کیتی ہشام نو جے میں اللہ کو ڈرنا چاہی دا سی نہیں ڈریا تے عمر بن عبدالعزیز جدو فوت ہون لگے تے کہنا لے آکھیا مازا ترکتا لے ابنائے کا اینا بچیاں لی کی چھڑ کے چلے او کہن لگے ان ولی اللہ الذی نزل الکتاب وَهُوَ يَتَوَلَّ الصَّالِحِينَ میرے بچیاں دا ولی میرا رب تے اللہ نیکاں دیاں نیک اولاداں نو کلیاں نہیں چھڑ دا میں اپنے پتراں نو تقوی دے کے گیا میں اپنے پتراں نو للہیت دے کے گیا میں اپنے پتراں نو خوف خدا دے کے گیا میں اپنے پتراں نو حیا دے کے گیا اور فیصل آبادیو بزنس مینو مینو پیدا کرنے والے رب العزت دی عزت دی قسم ہے پتر دے اخلاق دی فکر تو کر لے اخلاص دی فکر تو کر لے تہجد دی فکر تو کر لے پتر تے دھی دے ترجمہ قرآن دی فکر تو کر لے کنگال بھی دنیا تو ٹر جا اللہ تیرے بچیاں نو کرون دے خزانیاں نالو بھی زیادہ برکتاں عطا کر دوے گا جے دین نہیں حیا نہیں رب رسول نہیں حلال و حرام دی تمیز نہیں تے انہاں آکھیا میں یتسالو سوال کر دیا انہاں نو ویکھیا ہے حضرات تیزی وقار ذرا تیسری گل ریڑھ دی ہڈی جے ذرا توجہ دے نال سن لیا جے ویکھیا جے اے پتر امانت جے تیاں تے ہے ہی پرونیاں نے تیری تھی تیرے گھر چوں حافظ قرآن بن کے نکلے قاریہ بن کے نکلے مفسرہ بن کے نکلے محدثہ بن اجے بھی جے صبح دا بھلیا شام نو گھر آ جے نا
انہوں بھلیا نہیں کہندے اجے بھی اپنی بچیاں دی خبرگیری کچھ کر لے شادی شدہ ہو گئی نے پھر بھی بیٹا اج ترجمہ پڑھی سورہ ملک پڑھی آخری سا تک اپنی ڈیوٹی دیا کر باہر سورج جڑی تیسری گل میں کرنی چاہنا فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون ابو جی تیسری گل اے اما جی تیسری گل اے زبانی جمع خرچنا کچھ نہیں جے بندا زبانی چیخن چلان نال کچھ نہیں جے بندا کان کھولے ہو جملہ پسند آئے تے سبحان اللہ والا ذوق بھی پورا کر دے رہا جے پہلے جملہ سن لو تہاڈی تیسری ذمہ داری ہے وے اپنی اولاد نو جو ویکھنا چاہندے ہو اولاد نو اوہو جیا بن کے وکھا دیو اللہ تہاڈی اولاد نو تہاڈے نالوں زیادہ نیک بنا دے گا آپ حاجی صاحب تسی 9 بجے ماشاءاللہ اٹھو اماں جی آپ تسی صبح ماشاءاللہ 8:30 بجے اٹھو تے کہو میری بیٹی تہجد پڑھے تے کہو میرا پتر تہجد ویلے اٹھ کے سورہ بقرہ پڑھے اس طرح نہیں جی ہوندا عملی نمونہ اپنے گھر چ پیش کر تیرا بیٹا تیری زبانی جمع خرچ نالوں زیادہ تیرے کردار تو سکھدا ہے تیری عادتاں تو سکھدا ہے جے تو جگت باز ہے تے اولاداں بھی جگت باز جے تو حرام خور ہے تے اولاداں بھی حرام خور جے تو رشوت خور ہے تے اولاداں بھی رشوت خور تو سود خور ہے تے اولاد بھی سود خور حاجی صاحب میرا ڈی ٹیب گھر سی تے تہجد ٹائم میرے گھروں موٹر چوری ہو گئی خیر وہ چور پھڑے گئے تے مینوں موٹر چوری ہون دا اتنا دکھ نہیں ہویا جنہ اس گل دا دکھ ہویا چوری کرن والا جڑا پتر سی اس پتر دے نال میرے گھر دے دروازے نو پھلانگن والا پتر دے نال او دا باپ بھی سی باپ بیٹا چوری کر رہے نے تہجد دے وقت عملی نمونہ پیش کر میں ایک سوال کرنا چل یار ڈیلی نہیں دوسرے دن نہیں تیسرے دن نہیں 8 دنوں چ کوئی ایک دن رکھ لا ہاں اپنی دھیاں چ بہ کے ریاض الصالحین پڑھیا کر مشکات المصابی پڑھیا کر حدیث کی کتاب کھولیا کر حضرت ابو بکر آل ابی بکر دیکھ لو کنا لڑ دے جی حضرت ابو بکر دی نموس دی خاطر تے لڑنا بھی چاہیے ہے ساڈا دین ایمان ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آل ابو بکر دیکھ لو حضرت ابو بکر نے نمونہ پیش کیتا ہے پتر اس تو اگے ود گیا ہے پترا اس تو اگے ود گیا ہے تے اللہ نے نسل اندر دین دے امام پیدا کر دیتے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ویکھ لو اللہ پاک نے پتر اس تو اگے عبداللہ ود گیا ہے سالم اس تو اگے ٹر گیا ہے بلال اس تو اگے ٹر گیا اللہ پاک نے موتی تے نور لا دیتا ہے حضرت عمر تہجد پڑھ دے فیصلہ بادی اور رب کر دے تے جدوں فجر دی اذان دا ویلا قریب آ جاندا تے اپنے بچیاں نو کہندے الصلاۃ نماز تے نالے پتہ قرآن دی آیت پڑھ دے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا مینوں رب دا قرآن کہندا ہے کہ دھیاں پتراں نو نماز دا کہو تے گھبرانا نہیں ڈٹ کے تے بڑی ذمہ داری دے نال انہاں نوں اٹھاندیاں رہنا ہے حضرت عمر دی نسل چلا نے پاگ لا دیتا ہے آل علی ویکھ لو حضرت علی دا کردار سونا نمونہ بن کے رہنے حسین نے ویکھ لو کنا مقام پایا زین العابدین نے ویکھ لو کنا مقام پایا حضرت باقر نے ویکھ لو کنا مقام پایا حضرت جعفر صادق نے ویکھ لو کنا مقام پایا اللہ نے لڑی اندر ود تو ود امام پیدا فرما دیتے نے حضرت امام احمد بن حنبل فرماندے نے میری ماں نے نمونہ پیش کیتا ہے باپ فوت ہو گیا ہے ادھر ویکھی ماں فجر ویلے اٹھ دیئے پانی گرم کر دیئے وضو کران دیئے تے مدرسہ تھوڑا جہا گھر تو دور ہے امام احمد بن حنبل فرماندے نے میری ماں مینوں چھڈ کے آوندی ہے امام احمد بن حنبل فرماندے نے ماں نے ایہو جہا نمونہ پیش کر دیتا ہے اج اللہ پاک نے مینوں حدیث رسول دا امام بنا دیتا ہے امام بخاری رحمت اللہ علیہ دے والد حضرت امام بخاری نو اپنے والد انہاں دے اپنے نال حدیث دی مجلس اندر لے کے جاندے تے آندے پتر اے دے نالوں وڈا امام بننا ہے پتر ارنا بہت ہی دین دی خدمت کرنی عملی نمونہ پیش کر زبانی جمع خرچ
गुस्सा ना करियो डिक्टेटरशिप दे नाल कदी घर च इनकलाब नहीं आया दलील दी जुबान नाल गुफ्तगू कर नरमी दी जुबान नाल गुफ्तगू कर अमली किरदार अपने घर अंदर पेश कर मैं दुआ करना मुहब्बत नाल आमीन कहना अल्लाह घरां च अमली किरदार पेश करन दी तौफीक अता फरमा चौथी ते पंजवीं गल सुनो मैं नमाज खड़ी करा फरमाया या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नारा वक़ूदुहन नास वल हिजारा अलैहा मलाइकतुन गिलावुन शिदादुन ला यासूनल्लाह मा अमरहुम व यफ़अलून मा युअमरून चौथी जिम्मेदारी च बड़ा घपला पिया बजदा जे यूट्यूब ते सुनने वाले वालदैन भी ध्यान करियो हाजी साहब चौथी जिम्मेदारी च बड़ा घपला पिया बजदा है चौथी जिम्मेदारी ये वे पहली गल ए अमानत नहीं ते इन्हां नूं शऊर दे दे बेटा तुसी इस्लाम दे पुत्र हो उच्चियां सोचां दे जो पुत्र खिदमत खलक करनी है यतीम खाने बनाने ने माड़ियां दे काम होना है पुत्रो जोड़ना जोड़ी जाने ये भी कोई फिक्र है करोड़पति हो के मरना कोई इज्जत नहीं सखी हो के मरना इज्जत है जिदों दा जोड़न दी तेनू हवस पै गई है ना तेरी जिंदगी चो सुकून ही खत्म हो गया है अमली नमूना अपने घर अंदर पेश कर तू मुसलमान बेटियां दा बाप है मुसलमान बेटियां दी मां है चौथी गल मां बाप दी जिम्मेदारी जरा मिल के बोलियो चौथी गल तो अगर रिकॉर्ड हो जाए ताड़ी आवाज औलाद अंदर इंसाफ करना की करना बोले नहीं फिर बोलो औलाद अंदर अतीये अंदर इंसाफ करो जड़ी शायद देंदे हो इंसाफ करो मिसाल के तौर पर पहली तो गल है औलाद नूं शर्म करनी चाहिए कि जिंदा माँ बाप को विरासत का मुतालबा करन पुत्र इस तो पहले गुस्सा ना करी बेहतर सी तू मर ही जाता शर्म नहीं हुई कि जिंदा बाप मारदा फिरना आंदा मेरा हिस्सा दियो तेरा हिस्सा किधरों आ गया ते बाबा जी गुस्सा ना करियो जे तुसीं इहनूं दसिया हुंदा ना तू इस्लाम दा पुत्र है ते इहनूं बदबख्त नूं इन्नी जुरत ना हुंदी कि तुहाडे कोई हिस्सा मंगदा फिरदा हिस्सियां दे नशे उन्हां औलादां नूं चढ़दे ने जिहड़े दुनिया दे पुत्र ने मेरा हिस्सा दियो बाहर सूरत अगर वंडी करनी भी पवे ते पुत्रां नूं भी बराबर ते उची बोलो धीआं नूं भी सब ते बराबर दी तकसीम करनी नबी अलैहिस्सलाम को एक बंदा आया कहने लगा हजरत जी मैं अपने पुत्र नूं ना गुलाम दिता है तुसीं गवाह हो जाओ फरमाया बाकियां नूं दिता ही नहीं फरमाया मैं जुल्म ते गवाह नहीं बन सकदा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने तवज्जो फरमाना एक सहाबी कोल पुत्र आया उन्हें चुम्मिया चटिया रान ते बिठा के सीने नाल ला लिया धी आई ते इंज घुमा के अपने दूसरी रान ते बिठा लई ते नबी अलैहिस्सलाम ने फरमाया फमा अदलता बैनहुमा परवानिया धी ते पुत्र अंदर इंसाफ नहीं हो कीता ਉਹਨੂੰ ਚੁੰਮ ਕੇ ਭਾਇਆ ਹੀ ਤੇ ਉਹਨੂੰ ਉਂਝ ਭਾ ਲਿਆ ਹੀ ਓਏ ਕਾਣੀ ਵੰਡ ਨਾ ਕਰਿਆ ਕਰੋ ਜਿਹੜਾ ਇਹ ਕੀ ਤਰੀਕਾ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਪੁੱਤ ਜ਼ਿਆਦਾ ਕਰੀਬ ਹੈ ਉਹਦੇ ਨਾਲ ਸਾਰੀਆਂ ਹਮਦਰਦੀਆਂ ਤੇ ਜਿਹੜਾ ਪੁੱਤ ਕੋ ਜਰਾ ਥੋੜੀ ਜੀ ਖਰੀ ਗੱਲ ਕਰਦਾ ਸੱਚੀ ਗੱਲ ਕਰਦਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਲਈ ਉਹਦੇ ਨਾਲ 57 माल दे मामलात अंदर इंसाफ और दूसरी गल सुनना इस गल च भी इंसाफ करियो मेरी गल सोने दे पानी ना लिखियो वरना नस्लां बर्बाद हो जानियां जे मेरे सारे खुतबे दे सारे बयान नूं भुला दिया जे मेरे इस जुमले नूं ना भुलाया जे दूसरा इंसाफ है वे जिस केस अंदर भावें तेरे पुत दा झगड़ा 7 पराए नाल है तेरी बेटी दा झगड़ा 7 पराए नाल है जे तेरी बेटी झूठी है तो उन्होंने झूठे ही कहना जे तेरा पुत्र झूठा है तो उन्होंने झूठे ही कहना झाके ते मां बाप ने खोले ने की करिए फिर मौली साहब धीआं ने झूठियां ते नहीं ना कीतियां जांदियां की करिए पुत्र आ पुत्र जो होया ए कुहाड़ा ना मार पई बराबर दे मुजरम हो माली मामलात अंदर भी इंसाफ करो ते जिथे बेटे दी गलती है बेटा गलती है और बुजुर्गों महसूस ना करे जे माँ बाप का एहतराम बड़ा तो सारे जरा मिल के बोलो माँ बाप का एहतराम बड़ा लेकिन माँ बाप नबी मासूम माँ बाप को भी गल समझन करन च कमी कुताही हो सकती है अगर दलील नाल गल वाज़े हो जाए
کہ ابو جی تہاڈی بات درست نہیں، تہاڈا فیصلہ درست نہیں، تے اپنی دھی دی گل من لینا بھی انصاف ہے، تے پتر دی گل تے سلنڈر کر جانا بھی انصاف ہے۔ انہاں دا مسئلہ نہ بناؤ۔ اللہ پاک انصاف کرن دی توفیق عطا فرما۔ یہ بھی انصاف ہے، پتر دی شادی دا ویلا آ گیا ہے، اللہ نہ کرے طلاق دا ویلا آ گیا ہے، زبردستی نہ کرو، یہ بھی انصاف ہے کہ انہوں دا حق دیو۔ زبردستی مسلط کرنا انصاف نہیں، ظلم ہے۔ نبی علیہ السلام کو ایک بچی آ گئی حاجی صاحب، انہیں آکھیا میرے ابو جی نے میرا ایک جگہ تے نکاح کر دیتا ہے، میں نہیں پسند کر دی، میں اتنے نہیں جانا چاہتی۔ نبی پاک نے اسی ویلے نکاح ختم کر دیتا۔ بیٹی ترلا جو پان رہی ہے کہ میں چاچی حل نہیں کرنا، تایا حل نہیں کرنا، زندگی تسی گزارنی ہے کہ دھی نے گزارنی ہے؟ حاجی صاحب 38 ماں باپ اس وجہ تو اپنی اولاداں نہ بگاڑ کے بیٹھے نے، میں تیریاں لتاں بھن دینیاں نے، میں تینوں مار کے سٹ دینا ہے، تو میری گل لگے بولے۔ غصہ نہ کری، تو کی ہے؟ والد ہے، ماں ہے، جی رب نے شان دیتا ہے، یہ مطلب ہے نہیں کسی دیا خوشیاں دا قتل کرو۔ ہاں اگر وہ غلط پاسے معاملہ کردا ہے پھر روکو ٹوکو۔ ناراض نہیں ہوئے، دیکھ آمین کہہ دیو، اللہ انصاف دی توفیق دے دے۔ وقت ساتھ نہیں دے رہا، ہن آخری گل سن لو، میں بات ختم کرنی چاہنا۔ فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ اپنے پتران نو احساس دے کے جانا ہے تسی اسلام دے پتر ہو۔ کنہ دے بیٹے ہو؟ بیٹا تسی اسلام دی امانت ہو، اچھی بولو تسی بیٹا اسلام دی، اور تسی اسلام دے پترو جرنیل ہو، تسی بغیرتاں دی لڑی چو نہیں، تسی یہودیاں دی لڑی چو نہیں، تسی حرام خوراں دی لڑیاں چو نہیں، اور بیٹا تسی صحابہ دیاں لڑیاں چو جے، نبیاں دے وارث جے۔ اسلام دا احساس دے کے جاؤ اولاداں چے، ختم ہو گیا جے احساس۔ حاجی صاحب جو کالے کتے گورے خیر مسلم کر دے پھر دے نے، اوہ کو جی مسلمانہ دیاں اولاداں کر دیاں پھر دیاں نے، جے ہو جی کٹنگ، جے ہو جیاں وارداتاں کالے کافران دیاں اولاداں دیاں، اوہی مسلمانہ دیاں اولاداں دیاں۔ ماں باپ اگر اس شعور دیندہ اے کڑی نہ ویکھنی پیندی۔ آلہ سوچ دے کے جاؤ۔ میں شیخ صاحب فروز وٹواں بیان کرن گیا، ایک چٹ آ گئی، میں پہلے بھی بیان کیتا ہے، ماں جی نے نہ میرے دعا دا آکھیا، میں دعا پڑھ کے اتنا خوش ہویا، ہسا بھی تے خوش بھی ہوا، تے اتھے چٹ تے پتہ کی لیا، دیکھو سوچ کیسی ہے۔ قاری صاحب میں بڑی دور سے آپ کی تقریر سننے آئی ہوں اور میں نے آپ سے صرف دعا کروانی ہے، میرے لیے دعا کر دیں۔ میرے 2 بیٹے ہیں، ایک میرے بیٹے کو اللہ کعبے کا امام بنا دے، دوسرے کو اللہ مسجد نبی کا امام بنا دے۔ اچھیاں تے سونیاں سوچاں رکھ۔ تیسری گل ہے بھی عملی نمونہ، روڑا پڑھنا کچھ نہیں بنتا۔ پتر آج کل نیرا لیکچر لوکچر کوئی نہیں مانتے، عمل ویندے نے، کردار ویندے نے۔ تے چوتھی گل ہے انصاف کرنا ہے۔ آخری گل سن لے، پھر ہو سکتا ہے زندگی وفا کرے نہ کرے۔ اگر اج میں ممبر تے کھڑا ہو کے فیصلہ بادیو تواڈے نال گل نہ کراں تے اپنے آپ نو مجرم سمجھنا، کیڑا میں رب نو منہ وکھاواں گا؟ اولاداں رل گئیاں، ماں باپ اولاداں دے ہتھوں دکھی ہو گئے، بس رڑیاں ملیاں غفلتاں نے۔ کہانی ونڈ نہ کریا کرو، نرے حقوق الوالدین سنتے رہندے ہو، حقوق الاولاد بھی سنیا کرو۔ ماں باپ جی تھوڑی جی چھاتی چوڑی کرو، حوصلہ بلند کرو، اپنی ذمہ داریاں بھی ادا کرو۔ فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ پنجویں ذمہ داری ہے وے آخری ساہ اندر، آخری ساہ تک پتر نو سمجھانا نہیں چھڈنا، دم کرنا نہیں چھڈنا، تے تیاں پتراں لئی دعا نہیں چھڈنی۔ اے جنہ مرضی بوتھا بنان،
जिन्ना मर्जी मत्थे ते वट पाण इन्हां नूं समझांदियां भी रहना है, दम भी बोलिया जे ना, दम भी ते दुआ भी। वेख ला अल्लाह नूं मापियां दा समझाना इन्ना पसंद है। एक रब दा वली औलाद नूं पिया समझांदा है। अल्लाह ने मुहब्बतां दे कैमरे फिट करके प्यो दियां नसीहतां नूं कुरान बना के ते नबी पाक दे सीने ते नाज़िल कर दिता है। वला तुसइर खद्दका लिन्नास वला तमशि फिल अर्द मरहा इन्नल्लाह ला युहिब्बु कुल्ल मुख्तालिन फखूर वक़सिद फी मशियक वग़्ज़ुज़ मिन सौतिक इन्न अनकरल अस्वात लसौतुल हमीर। भाई साहब, बाप अपने पुत नूं कहंदा है, पुत्र अल्लाह ने इज्जत दी है। आए हाय आए हाय, नसीहत का मजा आवे तो कह ली सुभान अल्लाह। बाप पुत नूं पता की कहंदा है, तू कदी किया पता की कहंदा है? वला तुसइर खद्दका लिन्नास, पुत रब ने शाना दित्तियां ने, लोकां नूं वेख के मत्थे ते वट ना पाया कर। वला तुसइर खद्दका लिन्नास, पुत सोने घर च पैदा हो गया, माड़ियां नूं वेख के मत्थे वट ना पाया कर। वला तमशि फिल अर्ज़ मरहा, एडा आकड़ आकड़ के तकब्बर दे बोल बोल के जमीन ते ना चलिया कर। अल्लाह नूं ऐसी पुत्रा चाल पसंद नहीं हो। वक़सिद फी मशियका, दरमियानी चाल चल। वग़्ज़ुज़ मिन सौतिका, उच्ची उच्ची चीखिया ना कर। कईयां दी आदत हुंदी है चीखना चिल्लाना, गुस्सा ना करे। इंज बुढ़ी नूं पैंदा जिवें बघियाड़ है। एक गां बन्नी घर ले आके, ये भी किसी की लाडली धी है, ये भी किसी की लाडली भैन है, जिन्हों कदम कदम के उड उड के पैना ते गंदियां गालां कढना है। पुत्र अपनी आवाज उच्ची नहीं करनी, क्यों? इन्ना अनकरल अस्वात लसौतुल हम। लॉजिक फलसफा भी दसिया, चीख चीख के बोलना बंदियां दा काम नहीं, खोतियां दा काम है। ते पुत खोतियां वाले काम नहीं करने। हजरत यकूब भी वेख लो, यही कह रहे हैं, बेटा किहदी इबादत करोगे? उन्हें आख्या असीं इबादत करांगे कल्ले रब दी। वेख लो नसीहत जारी है। युअव्विजुल हसन वल हुसैन, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने पुत्र हसन नूं भी दम करदे सन ते अपने पुत्र हुसैन नूं भी दम करदे सन। ते दुआवां पता की करदे सन? हाय हाय हाय, आखिरी दो दुआवां सुन लो, जुमा खत्म। नबी अलैहिस्सलाम, मैं पता नहीं रहना कि नहीं रहना, मेरे अल वेखो, मेरी गल पल्ले बन लियो। मां दा बड़ा शान है, पर मैं जिम्मेदार जी अपनी इस गल का। मां नालों बहुती बाप की दुआ च अल्लाह ने कबूलीयत ते ताकत बहुती रखी है। बाप कोलों दुआ करवाया करो, तो अब्बा जी तुसी पुत्र का नाम लै लैके दुआ करया करो। नबी पाक ने फरमाया, जिहड़ा बाप अपनी धी ते पुत्र का नाम लै लैके दुआ करदा, अल्लाह उसकी दुआ रद्द करदे ही नहीं। 7 पुत ने, 5 धीआं ने, 5 का नाम लै, थक चले हो। शाह साहब मैं सैयद उलामे नुबला अंदर पढ़िया हजरत अबू दरदा दे बारे, उन्हां दे 100 नालों बहुते दोस्त सन, अल्लाह वाले दोस्त, ते वो सारियां दा तहज्जुद वेले कदी कदी नाम लैके दुआ करते हुंदे सन। तेरे को 5 धीआं दा नाम नहीं लिया जांदा, गुस्सा ना करी, हथ खड़ा कर। हाँ जे तहज्जुद वेले उठ के तू 5 धीआं दा नाम लैके कदी दुआ कीती होवे, अल्लाह ए भी तेरी अमानत है, ए भी तेरी अमानत है, ए भी तेरी अमानत है, अल्लाह मेरियां धीआं एक दूजे नालों वध के कुरान दियां कारियां बना दे। नबी अलैहिस्सलाम दुआ कर दे। अच्छा मैं जुमला पढ़ना है, ज़ौक पूरा कर ली, सुभान अल्लाह अल्लाह, बड़ा बड़ा प्यारा जुमला ही। नबी अलैहिस्सलाम दम भी कर दे, समझाते भी रहंदे, ते नाले दुआ पता की कर दे, अल्लाहुम्मा इन्नी उहिब्बुहुमा फ़अहिब्बहुमा व अहिब्ब मन युहिब्बुहुमा। हाय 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 हाय, मेरे नबी दी दुआ, अल्लाहुम्मा इन्नी उहिब्बुहुमा, अल्लाह मैं इन्हां दोवां नाल प्यार करना, तुसी भी इन्हां नाल प्यार करया करो। ते जेड़ा इन्हां दोवां नाल प्यार करदा है, मैं नबी दुआ करना तुसी ओनू भी अपनी मुहब्बत दे सारे खजाने ही अता कर दिओ। तुसी अपनी औलाद दे बारे पता की कहना है? यूट्यूब तो सुन लिया जे, अल्लाहुम्मा इन्नी उहिब्बुहुम फ़अहिब्बहुम व अहिब्ब मन युहिब्बुहुम। ते गल मुकदी मुका दियां,
اے دعا کدی نہ چھڈیا جے ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللہ تیاں پتراں والوں اکھاں ٹھنڈیاں کر دے ابو جی میری گل دھیان نہ سنیو اماں جی ادھر ویکھیو ماں جی اللہ اے کیا کرو رب نو اللہ تیاں پتراں والوں اکھاں ٹھنڈیاں کر دے وَجْعَلْنَا لِلْمُتَّقِينَ اماما اللہ سانو ساریاں نو پرہیزگار لوگاں دا امام بنا دے کتنی سنجیدہ دعا ہے اللہ منو تے میری آل اولاد نو متقین دا امام بنا دے ربنا حبلا ایک اللہ دے ولی فوت ہو گئے نے میں پیغام چینل تے ریکارڈ کروا کے آیا عبدالمنان نور پوری صاحب کیڑا وظیفہ پڑھ دے سن عبداللہ ناصر رحمانی صاحب کیڑا وظیفہ پڑھ دے نے حافظ مسعود عالم صاحب کیڑا پڑھ دے نے تے اسی طرح نا میرا شوق ہوندا ہے صحابہ دے بیٹیاں نو ملنا جی تسی پڑھائی کیڑی پڑھ دے ہو تسی کیڑی پڑھ دے ہو ایک رب والا فوت ہو گیا ہے تے میں انہوں نے ایک دن دسیا جی دسو میں اولاد واسطے کی پڑھاں مینوں کہنے لگے پتر چھلے کڑے دھاگے تویزاں دی لوڑ نہیں سورہ فرقان دی دعا پڑھ اللہ نے میرے گھر بھی رنگ لا دیتے نے میری اولاد اللہ نے میرے نالوں بھی بہتی نیک کر دیتی ہے پڑھدا رہی اللہ تیرے بچیاں نو امام بنا دے گا انہاں بھی مینوں ایہی دعا دسی ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما تا جے ٹائم اٹھ دیو نا 100 واری پڑھ دے رہو اس ایت نو قیام دی حالت بھاویں 100 واری پڑھو 200 واری پڑھو سجدے چ پڑھ دے رہو سلام پھیرن تو پہلے ادھا گھنٹہ تے رزلٹ لے لو اللہ کولو تے آخر تے گل میں پتر تیرے نال کرنی ہے جی ابے نے تینوں شعور دیتا ہے تے پھر بھی نہیں دیتا تے پھر بھی انصاف کیتا ہے پھر بھی کن کھولی نہیں کیتا پھر بھی عملی نمونہ بنیا ہے پھر بھی نہیں کیتا نہیں بنیا پھر بھی آخر تے تیرے نال ایک گل کرنی ہے بولن لگا خیال کریا کر آخر تیرا باپ ہے آخر تیرا سدا نہ باغے بل بل بولے تے سدا نہ باغ بہاراں اے چند دن دا پرونا ہی پھر تو روندیاں رہنا ہی تے پیو والا دبکا کسے بھی نہیں مارنا پیو والی خوشبو گھر چ خیر نہیں نظر آنی سدا نہ باغے بل بل بولے پوچھ عبدالمنان راسخ نو باپ کنوں آندے نے اللہ دی قسمیں لوگ شیخ الوظائف آندے نے استاذ العلماء کہندے نے عالم با عمل کہندے نے بہت کچھ کہندے نے پر اج مینوں اپنے باپ دیاں جھڑکاں وچ جڑی لذت آندی ہے فیصلہ آبادیو میں باوضو ممبر تے کھڑا اللہ دی قسمیں ان القاب اندر بھی مینوں اُنّا سکون نہیں جے ملدا جدوں میرا باپ مینوں دبکدا سی میرا باپ مینوں روکدا سی میرا مالی مینوں سمجھاندا سی ادوں میری جڑی کیفیت ہوندی سی نا میں بیان نہیں جے کر سکدا سدا نہ باغے بل بل بولے تے سدا نہ باغ بہاراں سدا نہ حسن جوانی ماپے تے سدا نہ صحبت یاراں اللہ جو سنیا سنایا ہے اللہ اپنی رحمت نہ عمل دی توفیق عطا فرما دے اللہ جو سنیا سنایا غور کرن دی توفیق عطا فرما دے لو جی جنی رونق ہے نا ماشاءاللہ میں بھی مسجد نہ تعاون کر کے جانا ہے تے تسی بھی انشاءاللہ کرو گے جنہوں نے آج قسم پائی ہی نا آج ہی کچھ بھی نہیں دینا وہ بھی 10 روپے دے کے جائے سارے ساتھی مسجد نہ تعاون کرو پھر انشاءاللہ میں دعا کراں پھر میں آخر تے بھی بد دعا کرنا آمین کہو اللہ انہاں یہودیاں دا بیڑا غرق فرما دے انج نہیں مل کے ذرا اللہ انہاں یہودیاں دا بیڑا غرق فرما دے اللہ فلسطینیاں دی مدد فرما دے اللہ اسلام دا بول بھالا فرما دے اور اللہ سانو اپنی ذمہ داریاں ادا کرن دی توفیق عطا فرما دے جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا میریاں تیریاں آکڑاں کس کارے تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا سدا آیا تے بکڑا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافرہ کی جھگڑا اور مل کے بولو نہ تو رہنا ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی
اللہ جو سنے عمل دی توفیق عطا فرما، ماپیاں دے پیراں 'چ بہن دی توفیق عطا فرما، چونکہ حالات بڑے خطرناک ہو گئے نے، ماں باپ نو اپنی ذمہ داری سمجھن دی توفیق عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔